پیارے حبیب آقا نامدار مدنی تاجدار امام الانبیاء سید الانبیاء تاجدار کائنات محبوب رب کائنات حسن کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات احمد مجتبی محمد مصطفیٰ شب اسرا کے دلہا محبوب مالک ہر دو سرا صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد گرامی قدر حضرات آج اس جامعہ الفت مدینہ اور جامعہ الحبیب دی پاک سرزمین تے آج ایک اللہ دے اور اللہ دے محبوب دا اور محبوب دے محبوب علی دا ذکر کریں سبحان اللہ ذرا اچھی گرامی قدر حضرات اس زمن دے اندر حالانکہ ایو پاک ہستیاں نے جڑے ساڑھے ذکر کرن دیاں محتاج نہیں ایو پاک ہستیاں نے کہ جنہ دے بارے اللہ کریم نے ارشاد فرمایا فَذْكُرُونِي أَذْكُرُكُمْ تسی میرا ذکر کرو میں تہاڈا ذکر کراں گا اساں تے خوش قسمت ہاں کہ ساڈی زبان وچوں اللہ تو دے محبوب اور محبوب دے محبوباں دا ذکر خیر ہو رہا ہے کریم دی بارگاہ چ دعا کہ اللہ کریم سانو صحیح معنیاں دے اندر حضور سید الاولیاء امام الاولیاء حضرت سیدنا علی المرتضی کرم اللہ وجہہ الکریم آپ دا ذکر خیر کرن دی سانو توفیق عطا فرمائے گرامی قدر حضرات اللہ کریم نے اس پوری کائنات نو کن کہہ کے تخلیق فرمایا اللہ دی ایک بہت بڑی شان ہے کن فیکون اللہ فرماندا ہے کہ ہو جا او ہو جاندی ہے کسے میٹیریل دی ضرورت نہیں کسے انجینئر ڈاکٹر کسے بھی منصب تے فائز کسے شخص دی ضرورت نہیں میرے مالک نو اللہ فرماندا کن ہو جا فیکون او بن جاندی ہے میں اکثر اپنی خطابات کے اندر عرض کرنا اللہ کسے شاید محتاج نہیں لیکن جدو کائنات والے آنوں کسے دی شان وخونی ہوئے تو پھر اللہ آپ ہی اسباب پیدا فرما دیتا دیکھو اللہ چاہتا تے ڈائریکٹ اپنے تعلیمات نازل کردہ بندہ رات ستا ہمدہ سویرے سرانے کتاب پہ ہی ہوندی اللہ انیاں طاقتاں ہر انسان نو عطا کر دیندہ کتاب کھولدہ پڑھدہ اپنی زندگی گزاردہ مسئلے ختم ہو جانے سن لیکن نہیں اینا سسٹم اور اینی کائنات دا وجود دا مقصد کوئی نہ کوئی ہے نا گرامی قدر حضرات اس ساری کائنات بناون دا سبب اللہ نے اپنے محبوب نو رکھے آئے یہ انبیاء دا سلسلہ بھی تسی تاریخ پڑھ کے ویکھ لو حضرت سیدنا آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام تک سارے نبیان نے تین عقائد تبلیغ فرمائی عقیدہ توحید عقیدہ رسالت و نبوت اور عقیدہ آخرت یہ جتے تین عقائد تبلیغ ہوئی 1,24,000 کم بیش انبیاء کرام علیہ السلام
اس دنیا تے تشریف لے کے آئے، انہاں ساریاں نے انہاں تین عقائد دی تبلیغ فرمائی، جتھے عقیدہ توحید، جتھے عقیدہ رسالت، جتھے عقیدہ آخرت دی تبلیغ فرمائی، اوتھے تذکرہ آمد مصطفیٰ بھی کیتا ہے۔ سمجھ لو کہ اللہ نے سارا سلسلہ اپنے محبوب دی شان وکھان واسطے اللہ نے تخلیق فرمایا۔ کریم نے ارشاد فرمایا هو الذی خلق لکم ما فی الارض جميعا، فرمایا اللہ نے زمین دی تخلیق فرمائی کہ دے واسطے تواڈے واسطے آسمان بنایا، اور پھر اللہ کریم ارشاد فرما رہے ہیں کہ 7 آسمان اللہ تعالیٰ نے تخلیق فرمائے، الغرض ساری کائنات میں تخلیق فرمایا، آسمان بھی بنائے، اور آسمانات اللہ کریم نے ہر آسمان تے بعض روایت ملتی ہیں، ہر آسمان تے اللہ کریم نے ایک اپنی بیت بنائی، اپنا گھر بنایا۔ 7ویں آسمان تے اللہ کریم نے بیت المعمور بنایا، اور بیت المعمور دی شان ہے کہ ساری کائنات دے فرشتے او دی طواف واسطے جاندے نے، جڑا ایک وار ٹر جاندا ہے قیامت تے آ جائے گی پر او دی دوبارہ واری نہیں آئے گی۔ گرامی قدر حضرات، اے اللہ کریم نے آسمان تخلیق فرمائے۔ روایت ایک یہ بھی ملتی کہ ہر آسمان تے بیت المعمور ہے، بعض روایات وچ جتھے مسلمہ حقیقت یا ساریاں دا اجماع ہے کہ ایک ہی بیت جنہوں بیت المعمور آکھا جاندہ ہے 7ویں آسمان تے۔ گرامی قدر حضرات، ساری کائنات دے فرشتے آ کے او دا طواف کر رہے نے۔ زمین دے فرشتیاں نو جدو اللہ نے اپنے فضل اور کرم دے نال علم عطا کیتا، انہوں نے پتہ چلیا کہ آسمان تے ایک اللہ نے اپنا گھر بنایا، سارے آ کے اس گھر دا طواف بھی کر دینے تے زیارت بھی کر دینے، کیونکہ اللہ نو تے کسے ویکھے ہا کوئی نہیں، ایک نشان اللہ نے ایسا تخلیق فرما دیتا کہ جنہوں ویکھ کے اللہ دے ہون دا احساس، ویسے اللہ دی کئی قدرتاں نے۔ گرامی قدر حضرات، فرشتیاں نے عرض کیتی مالک جڑے زمین تے رہن والے، مالک سانو بھی اجازت عطا فرما، اساں بھی زمین تے کوئی ایسا گھر بنا دے ویے کہ جدہ طواف کریے کہ تیری ذات دے قرب ہون دی چاشنی اللہ سانو عطا فرما۔ گرامی قدر حضرات، بیت المعمور دے بالکل تھلے اللہ نے زمین دے اتے ایک ایسا خطہ دا انتخاب فرمایا جنہوں اللہ کریم نے قرآن وچ مکہ تے عام اردو زبان وچ اور عربی زبان دے وچ بھی مکہ المکرمہ یاد ہو جاتا ہے۔ حضرت سیدنا آدم علیہ السلام دی تخلیق تو 2000 سال پہلا اللہ دے فرشتیاں نے ایک بیت اللہ تعمیر کیتا، موتیاں دا بنے آئے، اور ایسا موتیاں دا میرے کریم آقا علیہ السلام نے فرمایا جیڑا فرشتہ اندر ٹور جاندہ ہے باہر والا ویکھدا ہے، جے اندر بیٹھ کھڑا ہے تے باہر والے نو ویکھ رہا ہے۔ پھر آگے حضرت سیدنا آدم علیہ السلام زمین تے تشریف لے کے آئے، اللہ کریم نے فرمایا میرا گھر دوبارہ تعمیر کرو۔ اے پھر گھر دوبارہ حضرت آدم علیہ السلام اور حضرت اماں حوا سلام علیہا نے مل کے تعمیر کیتا، پھر وہ دا طواف بھی کرتے رہے، اور بڑا لمبا واقعہ حضرت آدم علیہ السلام سرندیپ تو چل کے مکہ المکرمہ جا کے طواف کعبہ کرتے سن۔ اور گرامی قدر حضرات، جتھے حضرت آدم علیہ السلام دا پیر مبارک لگدا جاندہ سی، اللہ اس خطے نو سر سبز و شداب کردہ جاندہ۔ سلسلہ چلدا رہا طواف دا، وقت آگے حضرت نوح علیہ السلام دا، کہ حضرت نوح علیہ السلام قوم تو پہ گئے تنگ، 950 سال تبلیغ فرمائی، لیکن نبوت دی نگاہ نے ویکھیا ان آن والیاں نسلاں بھی کافری تے مشرک ہی رہنا ہے، کہ رب دی بارگاہ چ عرض کیتی مالک انہاں تے سواگا ہی پھیر دے، ختم کر دے، پانی دا طوفان
بادشاہ آیا آ کے ساری زمین ملیا میٹ کر دیتا، نیست و نابود ہو گئی ہر چیز۔ اللہ دے فرشتہ نے ایک کعبے نو اٹھایا تے اتے لے گئے۔ پھر اس سلسلہ چلتا رہے کہ سرخ رنگ دا ٹیلا رہ گیا، لوگ آندے سن، طواف کردے سن، زیارت کردے سن تے ٹر جاندے سن۔ پھر وقت آ گیا میرے تے کریم آقا علیہ السلام دے جد امجد سیدنا ابراہیم علیہ السلام۔ ہن ذرا ڈٹ کے کہنا سبحان اللہ۔ اے حضرت ابراہیم علیہ السلام دی ذات ہووے کہ جنہاں نے رب کولوں اپنا محبوب منگ لیا ساڈے واسطے، تے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا لوگو جی آقا، فرمایا جدو نماز پڑھیا کرو نا تے میں محمد تے بھی درود پڑھیا کرو، میری آل تے بھی پڑھیا کرو، تے میرے جد امجد ابراہیم دی آل تے بھی درود پڑھیا کرو۔ یا رسول اللہ کا دے واسطے؟ فرمایا انہوں نے تواڈے واسطے مینوں رب کولوں منگیا ہے، ہن احسان دا بدلہ احسان ہے، انہاں تواڈے تے کرم فرمایا ہے، ہن تسی بھی انہاں دی بارگاہ دے اندر درود و سلام دے گجرے پیش کیتے۔